السلام علیکم، امید کردا سارے بھیناں تے بھرا ٹھیک ہون گے۔ اسیں اج وک جٹاں دے منڈے تے اج دا ولاگ میں شروع کردا اللہ دے فضل و کرم نال۔ تے اج ایسے دے نال تہانوں میں اک ہور چیز دسدا چلاں۔ راتی تے اذاناں ٹائم اللہ نے کرم کیتا تے بارش پئی وا۔ چلو زیادی تے نہیں پئی، پر اینی کو پے گئی آ وی نا فصلاں نوں جیہڑی پانی دی ضرورت سی نا، اوہ پوری ہو گئی آ۔ تے مطلب نا صحیح بارش گزارا گیا۔ کل تسیں دیکھیا ہونا، کل والے ولاگ چ شام ٹائم میں ایسٹیمیٹ لا رہیا سیگا وی ٹیوب ویل چلاؤنا پینا وا۔ اللہ دے کماں دا نہیں پتہ، اللہ نے کرم کیتا تے بارش آ گئی۔ تے ہن بس نہر دا انتظار کردا واں، نہر کدن، نہر وی ہو سکدا وا آ جاوے، کیونکہ نہر دی صفائی چل رہی سی۔ صفائی امید ہن مک گئی ہونی اے، کیونکہ ایدھر جیہڑے ساڈے نال نہر جا رہی نا، ایہہ تے ایتھوں تاں ہو گئی آ، اگے ہی شاید کر رہے ہون گے۔ سنن چ آیا سی وی پکی نہر دا نا اک پچھے پل بناؤن والا وا، پل بناؤن گے، بنا کے تے فیر ہی پانی چھڈن گے۔ تے چلو فیر بقایا سب ڈسکس ہوندا رہنا وا۔ تے ہن جی میں، کیونکہ تہانوں پتہ سویرے میں لوسن وڈھ کے دینا ہوندا وا تے نال ہی آپدے پٹھے وڈھنے ہوندے تے اوہ وڈھن آیا واں۔ چلو فیر میں وڈھدا ہاں۔ ہاں جی، تاں جی لوسن میں وڈھ دتا۔ آہ دیکھو فہد بھائی تے اوہ چاچو جی آ، تے ہن لوسن لے کے جا رہے وا۔ تے ایسے دے نال اوہ تسیں دیکھ سکدے میرا ٹک وا، تے اوتھوں میں وڈھدا مال واسطے برسین۔ تے چلو فیر ہن میں وڈھنا شروع۔ میں میرا بیفے آیا واں موٹر سائیکل تے، آہ چھوٹا پتریر آ۔ تے میں توڑن آیا سیگا مالٹے، تے مالٹے تاں ہے نہیں گے، تے مطلب سارے کوئی توڑ کے لے گیا۔ تے چلو فیر چلدا ہن میں گھرے۔ اوویں دوجے ہیگے آ ویسے اودھر کنو تے، لیکن کنو لے جانے نہیں، ابو آیا ہویا وا اج، تے ابو دی ذرا طبیعت خراب سی تے اوہنے کنو کھانے نہیں گے۔ تے گلا گلا خراب آ، کنو تہانوں پتہ ویسے نہیں ٹھیک رہنے۔ میں کہیا مسمی، ابو نے کہیا ٹھیک رہنے آ، لیکن مسمی اوہی بوٹا ویلا۔ تاں جی ہن سارے کم مک گئے وا تے ہن میں جا رہیا واں بازار۔ اوتھے میں جانا موبائل والی دکان تے، تے اوتھے میں کل موبائل شامی دے کے آیا سیگا تے اج پتہ کرنا، کیونکہ کل تہانوں پتہ ووٹنگ آ تے ایسے لئی نا سارا شہر بند ہونا۔ تاں اج میں جا رہیا واں، اگر لبھ گیا تاں ٹھیک آ، نہیں تاں کل چلدے آں۔ موبائل والی دکان تے پہنچ گیا تے بھائی نوں پچھدا، بھائی موبائل بن گئے؟ موبائل بن گئے ڈیجے؟ موبائل تاں نہیں بنیا ہلے تے فیر ہن پرسوں ہی لبھو گا۔ تے چلو ہن میں چلدا کہ نائی والی دکان تے جانا، اوتھے کٹنگ کراؤنی تے چل کے کٹنگ کراؤں۔ جیویں کہ تہانوں میں دسیا سیگا میں موبائل چکن جانا، موبائل تاں نہیں بنیا سیگا تے ہن میں آیا دانی بٹ the دکان تے کٹنگ کراؤن۔ تے ماشاءاللہ بڑی اچھی کٹنگ کردے آ۔ تے باہر نکل کے تہانوں میں ایہناں دی دکان وی دکھا دوں گا۔ تے کسے بھائی نے کٹواؤنے ہووے تے آ جائے، اج بڑے اچھے کٹنگ کردے، مینوں تاں بڑی پسند آؤندی، میں تاں ہر واری تقریباً ایتھے ہی کراؤنا۔ تے چلو فیر میں ہن باہر چلدا، تہانوں دکھا کے فیر چلدا۔ ہاں جی، تاں جی کٹنگ کرا کے جیویں واپس آیا تے آہ دیکھ سکدے آ، ایہہ ہیگا حمزہ۔ ہیلو، کیا حال ہے؟ ٹھیک؟ ایہہ میرا پرانا کلاس فیلو آ تے دوست وی آ، تے مینوں راستے چ مل گیا نا، میں کہیا چلو تھوڑی گپ شپ کر لینے آں۔ چلو ایہناں گپ شپ کر لئی آ تے ہن میں جانا جی۔ میں وال کٹوایا سیگا تے وال کٹواؤن توں بعد میں جانا سیگا ساڈے گوانڈھی آ کلو، تے اوہناں دی نا مطلب گاں دی دھار کڈھنی سیگی، دھار کڈھ کے تے ہن جا رہیا میں گھر۔ تے ایسے دے نال اج دے ولاگ دی کردا اینڈ۔ کمنٹ چ دسیا ولاگ کیویں لگا، تے انشاءاللہ تہانوں ملدا کسے نویں ولاگ چ۔